بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بعد فأعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یعذین وکان اللہ غفورا رحیما۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ آج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ، جس دے اندر میں قرآن دے 22ویں پارے وچوں ایک آیت مقدسہ پڑھی، یا ایہا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین، اے میرے نبی کہہ دیو اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو اور مومنہ دیاں عورتاں نو۔ زوج دی جمع ازواج، بنت دی جمع بنات، امرأت یا نسوت دی جمع نساء۔ پیغمبر دیاں زوج ازواج کا لفظ 3 تو اوپر بولیا جاندہ ہے، اس طرح بنات کا لفظ بھی 3 تو اتے بولیا جاندہ ہے۔ پیغمبر دی بیٹی ایک نہیں، پیغمبر دیاں بیٹیاں 4 نے۔ عموماً ساڑھے معاشرے دے اندر اے بات جڑی یہ معروف کیتی جاندی ہے، معاذ اللہ علیہ باللہ، کتنا بڑا ظلم ہے اور کتنا بڑا دھوکہ ہے اور کتنا بڑا دجل ہے کہ پیغمبر دیاں 3 بیٹیاں حضرت خدیجہ الکبریٰ دے پہلے خامن دے وچوں سی، ابو حالہ دے وچوں سی۔ تھوڑی بیٹی ہوئے، میری ہوئے، تھوڑی بیٹا ہوئے، میرا ہوئے، وہ دی نسبت کسے ہور ول کیتی جائے تو کتنا بڑا یہ دجل ہوئے گا، فراڈ ہوئے گا، دھوکا ہوئے گا۔ میں شیعہ کتب دے وچوں حوالے پیش کر چکے ہیں اس تو قبل، اور میں ذمہ دار ہاں کہ شیعہ ذاکرین اور انہاں دے علماء نے بات لکھی کہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا
دا پیغمبر تو پہلے دو جگہ تے نکاح ہوئے، ایک خامد دے وچوں بیٹا سی، ایک خامد دے وچوں بیٹی سی، باقی ساری اولاد جڑی ہے وہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دی آمینہ دے لال دے وچوں سی۔ نبی علیہ السلام نو اللہ پاک نے اما خدیجہ دے وچوں ہی اولاد نہ نوازے ہیں، یہ 4 بیٹیاں اور 3 بیٹے۔ نبی علیہ السلام نو اللہ پاک نے حضرت خدیجہ الکبریٰ دے بطن چو عطا کی تھی۔ حضرت زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہم۔ ذرا غور کیجئے، زینب دا نکاح حضرت ابو العاص اموی نہ ہویا، اس زینب دے بطن چوں ایک بیٹا اور ایک بیٹی پیدا ہویا، ایک دا بیٹی دا نام امامہ تے بیٹے دا نام علی ہے۔ علی نبی دا نواس ہے، امامہ نبی دی نواسی۔ اے اوہی امامہ جدے نال نکاح حضرت علی نے فاطمہ دے فوت ہون تو بعد کیتا ہے۔ اگر نبی دی بیٹی ایک سی، میں تے جگہ جگہ تے اعلان کر چکے ہاں بڑیاں وڈیاں کانفرنساں دے اندر کہ اگر نبی دی بیٹی ایک کے پھر علی دی دوجی بیوی امامہ کون ہے، او دا بھی تے پتہ کرنا چاہیے۔ اے امامہ نبی دی نواسی ہے۔ جدوں بدر دا مال غنیمت نبی علیہ السلام کو آیا ہے تے آپ مسجد نبوی دے اندر مال غنیمت تقسیم کر رہے نے، تے آپ دی جڑی گود دے اندر بچی کھیل رہی سی او دا نام امامہ سی، وہ یہی نبی دی نواسی سی۔ حضرت علی نبی دے نواسے سن جنہ نبی دے کندھیاں دے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے سن۔ بہرحال یہ تفصیل لمبی چوڑی ہے۔ دوسری بیٹی ہے رقیہ اور تیسری بیٹی ہے ام کلثوم۔ انہاں دوواں دا نکاح ابو لہب دے بیٹے عتبہ تے عتیبہ نہ ہویا۔ جدو سورت تبت یدا ابی لہب وتب نازل ہوئی، ادو ابو لہب کی بیوی نے اور ابو لہب نے اپنے بیٹیاں کولو انہاں دو بیٹیاں نو طلاقاں دوا دتیاں۔ پھر رقیہ دا نکاح حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے نال ہویا۔ میں جدے بارے دے اندر جمعہ دسیا سی کہ پورے عرب چ دھم پہ گئی کہ اس جیسی جوڑی عرب دے اندر ہے ہی کوئی نہیں۔ اور رقیہ تے حضرت عثمان او واحد جوڑی ہے جنہ اسلام واسطے پہلی ہجرت کی تھی۔ رقیہ دے فوت ہون تو بعد نبی علیہ السلام بدر تو واپس آئے، آپ اپنی بیٹی دی قبر تے کھلو کے بات کہہ رہے ہیں کہ اللہ میں اپنی رقیہ تے راضی ہاں، تم ہی یہ تے راضی ہو جا۔ میرے بھائی پیچھے درخت دی اوڑ چو آواز آ رہی ہے، مڑ کے ویکھیا عثمان ٹائی مار کے رو رہے نے۔ عثمان نو نبی علیہ السلام نے سینے نہ لایا تے آسمان تو جبریل وحی لے کے آ گئے، محبوبہ اج میں ام کلثوم دا نکاح عرش تے عثمان نہ کر دیتا ہے۔ پھر اسی ام کلثوم دا نکاح حضرت عثمان نہ ہویا۔ یہ تیسری بیٹی ہے۔ چوتھی بیٹی ہے حضرت سیدہ طاہرہ مطہرہ زاہدہ سید نساء العالمین، سید نساء اہل الجنہ، زاکیہ راضیہ بضعۃ الرسول، بضعۃ النبویہ، ام ابیہ، طاہرہ مطہرہ مرضیہ تے عذرا، یہ سارے تخلص حضرت علامہ قسطلانی نے اپنی مواہب اللدنیہ دے اندر کتاب دے اندر نقل کیتے نے۔ وہ سیدہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی، گوڑے چھڑ دے ہوتے اچھی کہ وہ رضی اللہ تعالی عنہا، انہاں دی ماں کون ہے؟ حضرت خدیجہ الکبریٰ، کہہ دے رضی اللہ تعالی عنہا۔ میرے بھائی اما خدیجہ او عورت ہے، میں آج حدیث صحیح بخاری دی پڑھ رہا سا، ماں جی اتنی عظیم عورت کہ میں حیران ہو گیا۔ ایک حدیث اما جی خدیجہ دی شان چ سن لو،
تے انشاءاللہ تعالی ایمان تازہ ہو جائے گا. یہ صحیح بخاری دی روایت ہے. تے اماں جی جدوں نبی علیہ السلام دا کھانا لے کے غار حرا دے اندر جاندیاں سن نا مکے چوں، تے ایک دن اماں جی ختیجہ کھانا لے کے جا رہی نے تے آسمان تو جبریل آ جاندا ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے فرمایا اتا جبریل النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم هذه خدیجہ قد اتت معہما، فرمایا اناء فیہ ادام او طعام او شراب فاذا هي اتتك فقرا عليه السلام من ربها ومني وبشرها ببيت في الجنة من قصب لا صخب فيه ولا نصب. حضرت جبریل علیہ السلام جگاں دے پیر دے کول نازل ہوندے نے. حضرت اماں ختیجہ میرے پیغمبر واسطے کھانا لے کے آ رہی نے. جبریل آندے نے محبوبہ قد اتت، فرمایا قد اتت معہا اناء فیہ ادام او طعام او شراب. فرمایا محبوب جی حضرت ختیجہ تھوڑے واسطے کھان پین دا سلام لے کے سامان آ رہی نے، تھوڑا کھانا لے کے آ رہی نے. فاذا ہی اتت کا فقر علیہ السلام، جدوں ختیجہ آئے گی انہوں کہہ دیا جے اللہ نے او دے واسطے آسمان تو سلام بھیجے آئے. جبریل رب دا سلام لے کے آیا ہے. حضرت اماں جی ختیجہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے من ربها ومنی وبشرها ببیت فی الجنت، تے نال ختیجہ نو جنت دے اندر ایک موتی دے محل دی ضمانت بھی دے دیو، موتی دے محل دی بشارت بھی دے دیو. تے نال کہہ دیو وہ محل ایسا ہے او دے اندر شور و گل بھی نہیں ہوئے گا، او دے اندر شور شرابہ بھی نہیں ہوئے گا، او دے اندر کوئی تکلیف بھی نہیں ہوئے گی. تے جان دیو نا جدو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے پہلی وہی جبریل لے کے غار حرا چاہندا ہے تے آن کے آندا ہے اقرا پڑھو ما انا بقارن. آقا فرماندے نے میں کوئی نہیں پڑھیا. تے جبریل پھر آندے نے اقرا پڑھو. آقا فرماندے نے ما انا بقارین، او میں نہیں پڑھیا کی پڑھانا چاہنا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو جبریل نے لے کے اپنے بازواں دے اندر دبایا ہے. تے آقا علیہ السلام فرماندے نے اینا دبایا ہے اس طرح سی میرا جویں ساتھ اٹھیا گیا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو پھر آندا اقرا پڑھو. جگاں دے پیر نے پڑھنا شروع کر دیتا ہے. آپ شام پیندی ہے واپس گھر آندے نے تے اپنی بیوی ختیجہ نو آن کے آندے نے زملونی زملونی دسرونی، ختیجہ اج میرے اتے کمبل اوڑ دے، پتہ نہیں مینوں کی ہو چلا ہے جس طرح مینوں بڑا تیز بخار ہو رہا ہے. تے سارا منظر حرا دا حضرت ختیجہ الکبریٰ نو جگاں دے پیر نے سنایا. تے اماں جی فرماندیاں نے میرے آ محبوبہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. محبوب جی اللہ تھانوں کدی بھی ضائع نہیں کرے گا. تے اپنے تایا ورقہ بن نوفل دے کول لے جاندیاں نے، جا کے سارا واقعہ اپنے تائے نو سناندیاں نے. تے ورقہ بن نوفل بھی بہت بڑا عالم سی. تے ورقہ نے کی کیا ختیجہ تینوں مبارک ہوئے، یہ تیرا ہی تاجدار نہیں پوری کائنات دا تاجدار رب نے بنایا. جیڑا فرشتہ جدے تے اتریا اس تو قبل ہی فرشتہ حضرت موسیٰ تے اتردا سی. اللہ یہ تیرا تاجدار نہیں رہا، پوری کائنات دا تاجدار. ہاں ہاں سبحان اللہ. اما ختیجہ الکبریٰ نے جنیاں سہولتاں برداشت کی تھیاں نے نا، اینیاں کسے بیوی نے برداشت نہیں کی تھیاں. سب تو بڑی تکلیف تے ازمائش
شیخ ابی طالب کی جیل کے اندر 2.5-3 سال تک اما خدیجہ الکبریٰ نبی دے نال قید رہیاں بچیاں سمیت، درختاں دے پتے توڑ توڑ کے کھاندے رہے۔ میں تے اج پڑھ رہا سا کہ چمڑا پانی چ ڈوب کے نا تے چمڑے نو چوس چوس کے گزارا کر دے گا۔ تے جدو 2.5 سال یا 3 سال تو بعد اما جی باہر آئیاں نا جیل چوں تے ہڈیاں دا ڈھانچہ بن گیا سی۔ یعنی او خدیجہ الکبریٰ جی دی شاہانہ زندگی تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو ایک دن بھی تانا نہیں دیتا، ایک دن کہ میرے نہ نوکر بڑے سن، خادم بڑے سن، میں جدت بھی آئی ہیں نہ مار رہا ہے نہ زر رہا ہے، کچھ نہیں کیا۔ آج کل دیاں بیویاں تے فٹ تانا مارتیاں نے نا، میں تیرے نہ فلانی جگہ تے وفا کی تھی، میں فلانے ٹائم وفا کی تھی۔ اما جی خدیجہ الکبریٰ نے اپنی زبان تے وچوں ایک سکنٹ بھی شکوا نہیں کی۔ ہجے تک نبی علیہ السلام نے جدو نکاح کیتا نا 19 اونٹ حقدار بنے ہیں تے اما خدیجہ دے جہاں رسیاں سن خیمے دیا وہ بھی سونے دیا سن۔ تے نبی علیہ السلام فرماندے نے خدیجہ تیرا میرا نباہ نہیں ہونا۔ فرمایا کیوں اللہ دے رسول؟ فرمایا عورت نو قدرتی طور تے مال تے دولت نہ بڑا پیار ہوندا ہے تے میں تیرا مال خرچ کراں گا، خدیجہ تو لڑیں گی۔ تے اما جی خدیجہ فرماندیاں نے سونیا جس دن میں پیغام نکاح بھیجیا سی اپنا آپ تے پورا مال تھوڑے نامے لا کے بھیجیا۔ پوری زندگی نبی علیہ السلام خدیجہ الکبریٰ نو یاد کر کے گزار۔ ہجے 11 بیویاں آپ دے نکاح چاہیے اور ہر بیوی دی عظمت اور فضیلت الگ الگ ہے۔ ہر بیوی بڑیا بڑیا خدمت گزار عورتیں نبی دے نکاح چاہیے۔ ایک دن بھی پیغمبر کی زبان نبوت جو کسی بیوی کا شکوہ نہیں نکلیا اور کسی بیوی نے میرے پیغمبر علیہ السلام نے پریشان نجائز نہیں کی۔ اللہ اللہ اما جی عائشہ نو بھی کہنا پہ گیا تسی اللہ کے رسول بکری علی نو بڑا یاد کر دے ہو۔ فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی، کلی خدیجہ میری تصدیق کر رہی سی۔ لوگ روڑے مار دے سن، زخمہ نہ چور ہونا سن، خدیجہ ہی اپنے سر کی چادر جلا کے سوا میرے زخمہ چ رکھ دی۔ اللہ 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 میرے بھائی ایسے ہی خدیجہ دے بطن دے وچوں ایک بیٹی پیدا ہوئی ہے۔ نبوت دے ملن تو 5 سال بعد اس بیٹی دا نام ہے حضرت فاطمہ الزہرا، کہہ دیو رضی اللہ تعالی عنہا۔ میرے پیغمبر علیہ السلام دی سب تو چھوٹی بیٹی سی تے اولاد دے وچوں سب تو بڑا بچہ ہوئے یا پیار ماں باپ کو دے نہ زیادہ ہوتا ہے یا سب تو چھوٹا ہے دے نہ زیادہ ہوتا ہے۔ قدرتی اور فطرتی عمل ویدے نہیں دنیا داری کے اندر ماں باپ سب تو چھوٹے نہ ہوں گے۔ فاطمہ دے نال بھی نبی علیہ السلام نو بڑا پیار ہے تے فاطمہ تو زہرا رضی اللہ تعالی۔ زہرا دا معنی ہوتا ہے تازہ پھول، جڑا تازہ پھول ہوئے نا انہوں عربی دے اندر بڑا ہی خوبصورت، انہوں عربی دے اندر کیا جاندا ہے زہرا۔ بطول، بطول دا معنی ہوتا ہے اللہ دی سچی بے لوس بندی، کوئی دنیا دا تما تے لالچ دے ذہن چ نہ ہوئے، انہوں عربی دے اندر بطول کیا جاندا ہے۔ اگے آئیے سیدۃ نساء العالمین، پوری کائنات دیاں عورتاں دی قیامت تک سردار حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی۔ اگے آئیے سیدہ نساء اہل الجنہ، جنت دیاں جنیاں عورتاں نے نا ساریاں عورتاں دی سردار حضرت فاطمہ ہوئے گی رضی اللہ تعالی۔ زاکیہ نہایت ہی پکیزہ پاک صاف خیالات والی، انہوں عربی دے اندر زاکیہ کیا جاندہ ہے۔ راضیہ اللہ تو دے رسول دی رضا تے راضی رہن والی، انہوں عربی دے اندر راضیہ کیا جاندہ ہے۔ بضعۃ الرسول، آپ نے فرمایا سی فاطمہ تو میرے جگر دا ٹکرے، نبی دے جگر دا ٹکرا بضعۃ الرسول، رسول تے جگر دا ٹکرا بضعۃ النبویہ، پیغمبر تے جگر دا ٹکرا۔ ام ابیہا
کریمت الطرفین جڑی باپ تے ماں والوں عظمت تے شان والی ہوئے انہوں عربی دے اندر کریمت الطرفین کیا جاندہ ہے. باپ بھی آل ہے تے جڑی ماں ختیجہ وہ بھی آل ہے. باپ پوری کائنات دا سردار ہے تے ماں پوری کائنات دے مومنہ دی ماں ہے. سبحان اللہ. طاہرہ پاک باز خاتون، مطہرہ پاک صاف خاتون، مرضیہ اللہ تو دے رسول دی مرضی تے چلن والی، عذرا دو شیزہ. یہ 13 القاب نے جڑے علامہ قسطلانی نے اپنی کتاب سے نقل کیتے نے. تے فاطمہ الزہرا قید رضی اللہ تعالی عنہ بچپن دی عمر ہے چھوٹی جئی تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام حرم دے اندر سجدے چ پئے نے. تے ابو جال جڑا کافران دا سردار ہے بے ایمان آندا اوس علاقے دے اندر ایک اونٹ ذبح ہویا ہے، او دا اوجر پیا ہے، اٹھا کے لیا کے محمد دی کمر دے اتے رکھ دیو صلی اللہ علیہ وسلم. انہاں کافراں بے ایماناں نے شیطنت کیتی ہے، انہاں لے آگے اوجری میرے نبی دے کمر پاک تے رکھ دیتی ہے. تے حضرت عبداللہ بن مسعود قید رضی اللہ تعالی عنہ یہ چھوٹا جا کاتے اتحیات دی حالت بیٹھے ہوندے سن بندے تے عبداللہ بن مسعود کھڑے ہوندے سن برابر لگدے سن تے پتلیاں پتلیاں پنڈلیاں نے، لتاں بھی نکیاں، قد بھی چھوٹا تے پنڈلیاں بھی پتلیاں تے پیلک دے درخت تے چڑھے نے. تے صحابہ ویکھ کے پنڈلیاں مسکرا رہے نے. تے آقا فرماندے نے اور کیوں ہسدے ہو؟ اللہ رسول عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں ویکھ کے مسکرا رہے ہیں. تے آقا فرماندے نے تھانوں پتہ نہیں عبداللہ بن مسعود دی پنڈلی ایک پلڑے تے احد پہاڑ ایک پلڑے چ ہوئے تے عبداللہ بن مسعود دی پنڈلی دے وزن دا مقابلہ نہیں کر سکتا. اللہ اللہ. اور اتنے بڑے عالم سن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی. صحابہ نے سارے اکثر مسائل تو عبداللہ بن مسعود بھی حل کرتے ہوئے بہت ہی کتاب عبداللہ بن مسعود نے ہی فرمایا سی. آج عمر دنیا تو چلا گیا، 90% علم اٹھ گیا اور پوری کائنات دا علم ایک پڑھنے عمر 13 علم ایک پڑھنے. عبداللہ بن مسعود نسے نسے آئے، نوے مسلمان ہوئے تے جگہ دے پیر دی کمر تو اوجری کھچ دینے تے لیندی نہیں. فاطمہ رضی اللہ تعالی عنہ کھیل دیاں نے پئیاں، چھوٹی جی بچی ہے تے فاطمہ نو جا کے عبداللہ بن مسعود فرماندے نے فاطمہ تیرے ابو سجدے دے اندر پئے نے تے نہ کافراں بے ایماناں نے تیرے ابو دی کمر پاک تے اوجری رکھ دیتی ہے. فاطمہ دوڑیاں آندیاں نے، ایک پاسیوں فاطمہ نے ننے جے ہتھاں دے نال اوجری نو پھڑیا ہے، دوجے پاسیوں عبداللہ بن مسعود نے پھڑیا ہے. اوجری کھچ کے اپنے ابو دی کمر تو اتار دے دیاں نے تے بیت اللہ دی دیوار دے نال لگ کے میری فاطمہ نے ہاتھ چک لے. فاطمہ دیاں نے اللہ جنہ کافراں بے ایماناں نے میرے ابو نو دکھ دیتا ہے اللہ انہاں نو تباہ و برباد کر دے. تے جنہ کافراں بے ایماناں نے میرے نبی تے اوجری رکھی فاطمہ نے بددعا کی تھی اوہی کافر بے ایمان جہنم رسید ہوئے بدر دے میدان. ایک روایت چلی آندا ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنی بیٹی دے ننے جے ہاتھ پھڑ لے تے الفاظ کی نے فرمایا تیے انہاں واسطے بد دعا نہ کر، اللہ تیاں دے ہاتھ اٹھے خالی واپس نہیں موڑ دا. او بیٹیاں والے ہو انہاں تیاں نو ماپیاں نہ بڑیاں محبتاں ہوندیاں نے، انہاں بیٹیاں نو ماپیاں نہ بڑے پیار ہوندے نے. خدا دی قسم جڑے بچے نے او تے کنارا کش ہو جاندے نے، ماپیاں نو گھراں چوں دھکے مار کے کڈ دیندے نے. اے بڈھے والدین تیاں دے دروازیاں تے مردے نے، بچے سو جاندے نے. اگر باپ بار ہوئے تے بیٹی نو نیندر نہیں آؤندی، بیٹیاں نو سکون نہیں آوندا. اے ماپیاں دے دکھ تے صدمے برداشت نہیں کر سکدیاں. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی او جگر گوشہ بیٹی ہے.
آئیے ذرا غور کیجئے نا، فاطمہ میں تیری عظمت تو جگ وار دیا، فاطمہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جگر دا ٹکڑا، اے فاطمہ آقا فرماندے نے او لوگو فاطمہ تو بذات منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فمن اغضبنی، جنہیں فاطمہ نہ بغض رکھے ہے انہیں میں محمد نہ بغض رکھے ہے، وفی روایت یریبنی ما رابا یوزینی من آزا، جنہیں فاطمہ نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے، جنہیں فاطمہ والوں منہ پھیرے ہے انہیں میں محمد والوں منہ پھیرے ہے۔ آئیے ذرا غور کیجئے، جدو فاطمہ اودیاں وکانت اذا دخلت علی النبی صلی اللہ علیہ وسلم قام فقبلها واحبسها فی مجلسہی واجلسها فی مجلسہی، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیٹی فاطمہ ہوندی تے آقا علیہ السلام کھڑے ہو جاندے، اپنی بیٹی نو پھڑ کے اپنے سینے نہ لاندے تے پیشانی تو بوسا دیندے۔ آقا علیہ السلام نو اینا پیار ہے، حضرت خدیجہ الکبریٰ دنیا تو رحلت فرما گئیاں نے تے آقا علیہ السلام زارو قطار رو رہے نے، نبی علیہ السلام نماز پڑھاندے نے تے فٹافٹ اپنے گھر آ جاندے نے تے ویکھیا بیٹی فاطمہ زارو قطار رو رہی ہے تے جگاں دے پیر فرماندے نے فاطمہ صبر کر، فاطمہ صبر کر، محمد تینو تیری ماں خدیجہ والا پیار تے نہیں دے سکے گا۔ جوان ہوئیاں نے تے میں آج حدیث پاک دے اندر پڑھنا سا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سب تو پہلے رشتہ فاطمہ دا منگیا ہے، پھر حضرت عمر فاروق نے منگیا ہے۔ آقا علیہ السلام خاموش رہے میں تے آقا علیہ السلام دے نہ دعا یاراں نو پتہ لگ گیا ہے کہ آقا علیہ السلام نے سانو رشتہ فاطمہ دا نہیں دینا تے آقا ایک دن بیٹھے نے، آقا فرماندے نے او میرے ابو بکر عمر تواڈے والوں اللہ والوں مینوں حکم کوئی نہیں آیا، میں اپنی مرضیاں نہیں کر سکدا، لیکن تسی اس طرح کرو نا فاطمہ واسطے رشتہ تساں ہی لبنا ہے۔ اس طرح کر کے مدینے تو باہر جاندے نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اونٹ پہ چار دینے، فرمایا علی اگر تیرا رشتہ فاطمہ نہ ہو جائے تے تیرا کی خیال ہے؟ حضرت علی آندے نے ابو بکر و عمر گل او کرو جڑی پوری ہو جائے، دیوے او سکھی دینے جڑے بل جان، کیویں دیاں گلاں پہ کر دے ہو، علی دیاں قسمتاں کتھوں انیاں جابر۔ فرمایا علی سمجھ تیرا رشتہ نبی دی بیٹی فاطمہ نہ ہو گیا ہے۔ حضرت ابو بکر و عمر آئے تے جگاں دے پیر فرماندے نے رشتہ لب کے آئے ہو؟ جی اللہ دے رسول اسی رشتہ پسند کر آئے ہاں۔ فرمایا کدا؟ سونیا تھوڑے چچا زاد بھائی علی دا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بلایا جاندہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو علی آندے نے۔ ذرا غور کرنا، فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ، علی آئے تے آقا علیہ السلام اٹھ پیندے نے تے آن کے علی دے کول بہ گئے تے ہن حضرت علی آندے نے مینوں شرمندگی بھی بڑی ہوئے کہ میں آقا نہ گل کیویں کراں، تے گل میرے تو پہلے ہو چکی سی تے آخر پھر نبی علیہ السلام فرماندے نے مرحبا یا علی، تیرا آنا میرے واسطے خوش آمدی۔ علی حق بار بننے واسطے چیز ہے ہی، اللہ رسول چیز تے کوئی نہیں، صرف ہے ایک زرہ تے ایک تلوار ہے۔ زرہ ہوئے جڑی میں پا کے تے تلوار ہوئے جڑی لے کے جہاد کرنا۔ آپ نے فرمایا اور کوئی چیز نہیں، اللہ رسول اور کوئی چیز۔ فرمایا جاؤ پھر مدینے دے بازار چ جا کے بیچ آؤ۔ حضرت علی زرہ تے تلوار بیچن واسطے نکلے، کوئی 80 درہم دیندا ہے، کوئی 70 درہم دیندا ہے۔ اسے دوران بازار دے مین بازار دے وچ میرا عثمان مل پیندا ہے رضی اللہ،
فرماندے نے علی کدھر آئے ہو؟ فرمایا عثمان میرا رشتہ اج طے ہو گیا ہے فاطمہ دے نال تے میں زرا تے تلوار ویچن واسطے آیا، کنے پیسے ملتے نے؟ فرمایا عثمان جی کوئی 80 درہم دیندا ہے تے میرے سخی عثمان نے جیب چ ہاتھ ماریا 480 درہم نکلے تے سارے دے سارے عثمان نے حضرت علی دی گود چ سٹ دیتے۔ زرا پھڑ لئیے، تلوار پھڑ لئیے، حضرت علی ٹر پے، پچھو آواز ماری علی واپس آؤ نا، اپنی زرا بھی لے جا تلوار بھی لے جا، زرا پہن کے تلوار لے کے جہاد تو کرے گا ثواب عثمان نو ہوئے گا۔ اللہ ہن حضرت عثمان دے نکاح دے پیسے کنے لائے؟ حضرت علی دے نکاح دے پیسے کنے لائے؟ حضرت عثمان نے۔ تے جدوں مسجد نبوی چ برات آئی نا ابو بکر و عمر نظر نہیں آئے۔ او ابو بکر و عمر دے ایمان تے شک کرنے والا، آقا فرماندے نے علی برات لائے پر نکاح تے گواہ نہیں لے کے آئے۔ اللہ رسول کون؟ فرمایا ابو بکر و عمر کتنے نہیں؟ اللہ رسول لیٹ ہو گئے نے۔ فرمایا عالم دے نکاح ادو شروع ہوا جدو ابو بکر و عمر علی والو گواہ ابو بکر و عمر بنے تے فاطمہ والو گواہ میرا عثمان بنے۔ سبحان سبحان۔ حضرت آقا علیہ الصلوۃ والسلام حضرت فاطمہ نو تیار کیتا جائے، فاطمہ تو زہرا نو تیار کیتا جا رہا ہے تے اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا، سبحان اللہ سبحان اللہ، نبی علیہ السلام نے پہلے پوچھ لیا سی کہ فاطمہ تیرا رشتہ میں علی نہ لگا کروں، تیری کی رائے؟ تے اما حضرت فاطمہ خاموش رہی ہیں۔ اپنی بیٹی دی خاموشی نو نبی نے قیامت تک اسلام کا حصہ بنا دیتا ہے۔ فرمایا لا تنکح البکر حتی تستاذن، قالوا کیف اذنها قال ان تسکتا۔ فرمایا بیٹی نو اگر تسی پوچھو نا کہ بیٹا فلاں جگہ تے تیرا نکاح کر دئیے، فرمایا او کو خاموش رہے، جواب نہ دے، او دی خاموشی ہی ہاں ہے۔ اللہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تیار ہو رہی ہیں، حضرت اما جی ام سلمہ رضی اللہ تعالی، یہ جو موقع تے نا باپ ٹر جائے تے وہ بھی یاد آندا ہے، ماں ٹر جائے تے وہ بھی یاد آندی ہے۔ اما جی ام سلمہ نے گل کر دی تھی، فاطمہ اج تینو اپنی ماں ختیجہ تے یاد آندی ہوئے گی، اج تیری ماں ختیجہ ہوندی او تینو کس طرح تیار کر دی۔ حضرت فاطمہ الزہرا نو تیار کیتا جاندا ہے تے شام دا ویلا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بازو دے اندر فاطمہ دا ہاتھ پھڑایا جاندا ہے تے آقا فرماندے نے فاطمہ میرا علی بڑا غریبی، یہ دے کولو کسے چیز دا مطالبہ نہ کری، میرا علی بڑا غریبی، یہ دے کولو کسے چیز دا مطالبہ نہ کری۔ عورتاں دی عادت ہوندی ہے نا، اے بھی چیز لے آ دیو، اے بھی لے آ دیو، اینے کپڑے تے سوٹ چاہیے میں۔ فرمایا فاطمہ اللہ اکبر علی بڑا غریب ہے۔ حضرت علی دے بارے دے اندر فاطمہ مر جائیں علی نو ناراض کر کے محمد دے دروازے تے نہ آئی تے اسی کیا نے ایک گل کری گا کو 50 سنائی، تیرے پیچھے 4-5 بھرا ہمارے واسطے ساڈی یہ تربیت ہے نا۔ میریو ماں بہنوں بیٹیو، تواڈے واسطے آئیڈیل شخصیت دنیا دی کوئی اداکارہ نہیں، کوئی گلوکارہ نہیں، تیرے واسطے آئیڈیل شخصیت اما عائشہ صدیقہ یا حضرت فاطمہ الزہرا ہے۔
انہاں دی سیرت اور کردار نو اپنائی. پوری زندگی حضرت فاطمہ نے حضرت علی کو کسی چیز کا سوال نہیں کیا. پوری زندگی میں سیرت دی حضرت فاطمہ دی سیرت کا مطالعہ کر پوری زندگی حضرت علی نو ایک دن کہنا پیا فاطمہ تو کوئی چیز منگدی نہیں تے فاطمہ دیا چیخاں نکل گئی. فرمایا علی تھانوں اس گل کا نہیں پتا جدن میرا بازو تھوڑے ہاتھ پھڑایا سی میرے ابو نے کہا سی مر جائی علی کو کسی چیز کا مطالبہ نہ کری. میرا علی بڑا پھر جدو نکاح کر کے حضرت علی گھر گئے نا جگہ دے پیر پھر گئے گھر. فدعا بماء فتمزع ثم افرغه علی قال اللهم بارک فیہما وبارک علیہما وبارک لہما فی تسلیما. نبی علیہ السلام نے پانی والا ایک برتن منگوایا تے جگاں دے پیر او دے اندر پانی تے کلی کر کے تے اس برتن دے وچ پا دیندے نے تے حضرت علی نو اگے کر کے علی دے چہرے تے کندھیاں دے اوتے نبی نے پانی چھنکیا تے نال آقا فرماندے نے اللہ انہاں دے اس نکاح دے اندر برکت پا دے, اللہ انہاں دی نسل چ وی برکت پا دے. ہن جنہاں واسطے دعاواں نبی نے کیتیاں ہون انہاں نوں کس چیز دا کوئی گھاٹا ہے؟ آج جو کرانا فاطمہ تو زہرا دی گل کردا جنوں پتہ ہی کوئی نہیں اور جنہاں اداکاراں دا تے گلوکاراں دا ٹبر اسے گھرانے چ پیدا ہوندا. فاطمہ تو زہرا تھوڑے تے بھی شکر کرنے والیاں. یہ نہیں بندے کو 4 دن پیسے آئے تے بندے نو کیا بلے بلے جو بندے دے 4 دن غربت آ گئی پھر بندے نو اکھا کٹ کٹ کے پو. ساڈے معاشرے چ ایسیاں بیویاں بھی ہیں لیکن فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا طالب ہاشمی نے کتاب لکھی ہے سیرت فاطمہ تے او دے اندر ایک واقعہ لکھے نبی دے گھر مہمان آئے تے سارے گھراں دے وچوں پتہ کیتا کسے گھر چوں چیز کھان واسطے نہیں ملی تے حضرت سلمان نو کہا اس مہمان نو میری بیٹی فاطمہ دے گھر لے. دروازہ کھڑکایا اندروں آواز آندی ہے کون؟ فرمایا میں سلمان تے فاطمہ میں تیرے ابو دا مہمان لے کے آیا. کار دے اندر نظر ماری ہے تے اج کئی دن ہو گئے نے کار چولہے چ آگ ہی نہیں بلی تے مہمان ابو دا آیا تے ہن اگوں نام ہی کوئی نہیں. اپنے سر دی چادر لا کے سلمان نو دے دیتی ہے. فرمایا چاچو سلمان چادر لے جا تے شمعون ایک یہودی ہے او دی دکان تے اتے جا کے دے کے آ انہوں کئی چادر رکھ لے تے سانو کوئی سیر 2 سیر دانیاں دا دے دے. سلمان جاندے نے اس یہودی نے چادر پھڑی ہے تے آندا او سلمان مینوں گل دسنا ہے چادر کدے سر دی لے کے آیا تے سلمان حضرت سلمان دیاں ڈیکاں نکل گئیاں کہن لگے نہیں تو دانے دے تے چادر رکھ لے. او یہودی آندا پہلو دسے گا پھر میں تینوں دانے دیاں گا. فرمایا اے نبی دی بیٹی فاطمہ دے سر دی چادر ہے. یہودی دیاں ڈیکاں نکل گئیاں. آندا ہوئے ایسے لوگ بھی نے جڑے اپنے سر دیاں عزتاں ویکھ کے میں ویچ کے مہمان نوازیاں کر دے. ساڈے گھر اج مہمان آ جائے تے عذاب پہ جاندا ہے. اے پیغمبر دی بیٹی فاطمہ تے ابو دا مہمان آیا تے چادر بھی گھر چیک کی. اللہ اللہ فرمایا شمون یہودی کی آندا ہے ادھر میرا چادر ویندا تے پڑھدا وا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ.
کلمہ پڑھتا ہے مسلمان ہو جاتا ہے تے آندا ہے سلمان دانے بھی لے جا تے چادر بھی لے جا. سلمان چادر بھی لے کے آ جاندے نے تے دانے بھی لے کے آ جاندے نے. فاطمہ الزہرا نو چادر دے وچ دانے پھڑائے. فاطمہ دیاں نے چاچو جی چادر بھی لین دیجئے تے دانے بھی لین دے. خیر فرمایا فاطمہ تینوں مبارک ہوئے, یہودی نے تیری چادر ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور دانے پیسے گئے, کھانا کھوایا گیا. تے حضرت علامہ اقبال اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے, انہاں فارسی دے شعر لکھے تے جنہاں میرے کلیجے چ ٹھنڈ پا چھڑی. آندے نے مرزا تسلیم را حاصل بطول مادرا را اسوائے کامل بطول. تسلیم و رضا دی کھیتی فاطمہ الزہرا تے پوری کائنات دیاں ماواں دی اسوا, پوری کائنات دیاں ماواں دا محور تے مرکز وہ حضرت فاطمہ الزہرا. اگے بہر محتاج دلش آگونا سفت با یہودی چادر خود را فروخت. ایک محتاج دی مہمان نوازی واسطے فاطمہ اینی عظیم ہستی ہے کہ انہیں اپنی چادر نو فروخت کر کے پیغمبر دے مہمان دی مہمان نوازی. اگے آئیے نوریو ہم آتشی فرما برش گم رضائے رضائش در رضائے شہرش. نوری آسمان تے ملائکہ بھی فاطمہ الزہرا دے تابعدار تے اپنے خامد تے اللہ دی رضا دے اندر اپنی رضا نو گم کرنے والی حضرت فاطمہ. اگے کی آندے نے آ ادب پر وردائے صبر و رضا آسیاں گردانوں ولب قرآن سرا. اینی صبر و رضا دی پیکر ادھروں چکی گھیر دیئے تے زبان تے اللہ دا قرآن جاری. لاہوریا جیڑی عورت آٹا پیتی قرآن پڑھے, آٹا گلدی قرآن پڑھے, روٹیاں پکاتی قرآن پڑھے, وہ روٹی جس اندر چ جائے گی جسم چ جائے گی بیٹے حسن تے حسین پیدا ہو. اللہ اللہ آندے نے گریائے ہائے او زبالی بے نیاز گھر آفشاندے بدامان نماز. جس مسلح تے وہ نماز پڑھ دی ہے, جس مسلح تے فاطمہ عبادت کر دی ہے. حضرت علامہ اقبال فرماندے نے 24 گھنٹے فاطمہ الزہرا وہ شخصیت ہے جدی زبان اللہ تے ذکر نہ تر رہی دی ہے اور ہر کام کر دیا رب دے قرآن تے ذکر نہ بھی تر رہی. اشکے اوپر جیدے جبریل امین ہم شو شبنم ریختے بر عرش بری. جبریل فاطمہ دے مسلح کو آنسو چکنا تے جا کے عرش کے اوپر رکھ دیتا ہے. اللہ اللہ پیاندے نے رشتہ عین حق زنجیر پاشت پر فرمانے جناب مصطفیٰ است. اگر نبی دی فرما برداری تے شریعت دی زنجیر میرے گلے چ نہ ہوئے تے فرمانے مصطفیٰ نہ ہوئے وگرنہ گردے تربتش گردیتے می سجدہ ہا برخا کے او پاشیتے می. علامہ اقبال نے فاطمہ اتنی پاک پالس کی ہے اگر پیغمبر دی فرما برداری دا طور میرے گل چ نہ ہوئے تے اللہ تو دے رسول دی شریعت میرے سامنے نہ ہوئے میں فاطمہ الزہرا دی قبر دا طواف کرا تے فاطمہ دی قبر دی مٹی نو سجدے کر دے. یو فاطمہ الزہرا رضی اللہ تعالی. نبی علیہ السلام ایک دن جا رہے دروازہ کھڑکایا, اندروں آواز آئی کون؟ فرمایا بیٹے تیرا باپ. فرمایا ابا جی تھوڑے نہ مہمان بھی ہون گے, میرے گھر چ چادر نہیں میں جدے نہ سر ٹکنا چادر ایسی والی لے کے گئے.
تے آمینہ دے لال نے اپنی چادر کمبل پاک مزمل اندر سٹی، فرمایا بیٹی میری چادر نہ اپنا چہرہ ٹک لے، میں محمد تیرے گھر آنا چاہتا۔ باپ بھی بیٹیاں دے گھراں چ جان تے دروازے کھڑکا کے جان۔ اللہ اللہ اللہ، دیکھو بیٹی کی بھی ہے تے بیوی کی بھی تے گھر چ چادر ایک کی ہے۔ فاطمہ کو چیز کھان واسطے ہے، ابو جی اج 3 دن ہو گئے نے حسن تے حسین بھی بھوکے چیخاں مارتے ہیں، میں اپنی بھوک تے برداشت کر سکنی ہاں پر انہاں ننھیاں دی بھوک برداشت نہیں کرتی۔ فاطمہ تیرے باپ تے گھر بھی اج 4 دن ہو گئے نے چولہے چگ نہیں بلی تے ساڈیاں بیبیاں کھاندیاں پیندیاں ہی روندیاں، 100 چیز فرج پئی ہوندی ہے پھر بھی نہیں شکری۔ آقا نے فرمایا سی قیامت کے دن سب تو زیادہ عورتاں جہنم دا بالغ بن گیاں کیونکہ اپنے خاندانی نے شکری کر دی۔ تے جے بیٹی لڑ کے آ جائے تے پھر جوائی دی تے خیر ہی نہیں نا، بیٹی نو کچھ نہیں کہنا، لیکن اتنے حضرت علی نے فاطمہ لڑ کے آئی، ناراض ہو کے آئی، شام پہ گئی، فاطمہ گھر نہیں جاندی، فرمایا ابا جی علی نہ ناراض ہو کے آئی ہیں، گل کی ہے؟ حضرت علی آندے نے میں ابو جہل دی بیٹی نے شادی کرنی ہے تے ابو جی میں ناراض ہو کے آ گئی تے آقا فرماندے نے فاطمہ اسے حالت چ تیری جان نکل جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھانا۔ اے اجے تربیت تے ساڈے ورگا ہوندا کھچ ڈانگ لیندا، پتر تو ادھر گھر میں ہاں پوچھا کہ صحیح ادھر۔ حضرت علی کے بارے چ یقین سی کہ علی فاطمہ نہ لڑ کے مسجد نبوی چ گیا ہونا، گئے نا تے حضرت علی مٹی دے لمیا پے، فرمایا قوم یا بات ترا۔ حضرت علی اٹھے پھڑ کے سینے نہ لایا، فرمایا علی نبی دی بیٹی تے نبی دے دشمن دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی، بس یہ بھی گل نہیں۔ لیکن فاطمہ رضی اللہ تعالی عنہا، اللہ اکبر کبیرہ، آؤ بڑی کمال دی گل ہے میں سنا دیا۔ بیوی سو جو خاوند نو رکھے راضی، بیوی سو جو خاوند نو رکھے راضی، منے اس دے سب اشاریاں، کلی خامدی نو او محل سمجھے، ویکھے نہ کسے دے چباریاں، ماں ٹردیاں تینو مت دتی، نیتی ہے میری اس گل دا خیال رکھی، جیڑی جگہ تے خامد تیرا پیر رکھے اونا جگہ تے سر دے وال رکھی۔ سارے میری ماں بہنوں سارے جگ نل نہ پاویں بڑے تیری سنا ایک خامد دے نال رکھی، شکر رب دا کری ہر حال اندر، شکر رب دا کری ہر حال اندر، نالے اپنا آپ سنبھال رکھی، جیڑی شعیب دی بیٹی نے چال چلی، تو زمین تے تیے اوہی چال چلی۔ نبی دی تربیت اتنی اچھی تربیت کہ ساری زندگی فاطمہ کا کسی چہرہ نہیں دیکھے، تو دنیا تو جان لگی ہے نا، تے حضرت ام سلیم نے کیا
مجھے پانی دیو، غسل آپ کیتا تے غسل کر کے لیٹ گئیاں تے حضرت حسن حسین نو اتنے سینے تے لٹا لے، فرمایا بیٹے اج ہی امی امی کہہ لو، اس تو بعد تسی امی نہیں کہہ سکتے. یہ الفاظ میں حدیث ہے. نبی علیہ السلام اس تو ہی آگے حضرت علی کہنے کہ فاطمہ کی ہویا ہے، کیوں روان ڈئی، انہوں نے خود بھی روان ڈئی. فرمایا علی ایک دو گلاں سن لو، میرا جنازہ رات دے ٹائم چکیا جے، دن دے ٹائم. فرمایا فاطمہ کیوں دن دے ٹائم جنازے سے بندے بہتے ہو؟ فرمایا نہیں، فاطمہ دے جسم تے نظروں دے ابو تے تھوڑے تو علاوہ کسی تیسرے بندے دی نہیں پئی. فاطمہ چاہتی ہے مر جائے دی میت دے اوتے بھی کسی غیر محرم بندے دی نظر نہ پئی. بیبیوں اے جے فاطمہ الزہرا رضی اللہ رات تک ہے جنازہ اٹھایا، قبر تے لے گئے. ایک اہل دل قبر نو مخاطب ہو، اے قبر تو جان دی نہیں، اے میت کس دی آئی، اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی. آیا طرفوں قبروں آوازاں سن تو میرے بائی، حسب نسب دی لوڑ نہیں تھے اتھے عملہ نال رہائی. جے آئے نے غلام علی آدھے جا اپنے بھائی نو کہہ غلام دے دین. ایڈی دوروں پانی چوکے لے ہوئی مشکاں. حضرت فاطمہ نو ادھر سامنے نہیں نشان پہ گئے سن مشک چک چک. ہن تے ماشاءاللہ ساڈے گھراں وچ خادماں نے نا دو دو تین تین بیبیاں تے روٹی پکانا بھی بہت سمجھدیاں. اور 3 میل تے میرے عثمان جتوں فاطمہ مشک تے پانی بھر کے چک کے لے. ابا جی ابو جی 3 میلاں تھو شاہ عثمان گنی دا، ابا جی 3 میلاں تھو شاہ عثمان گنی دا، جتھوں پانی پر لیا وا کڑتا پھٹ گیا موڈیاں اتوں، جتھے مشکاں پانی دیاں چاوا. ابا جی بڑی دوروں پانی لے آنا پہندا ہے کہ خادم دے دیو، نوکر دے دیو. اے مالے غنیمت دے اندر آئے نے، فرمایا فاطمہ گھر چلی جا میں آواں گا. رات نو جگہ دے پیر بیٹی دے گھر جاندے نے، فرمایا تیے تو کم کر کر کے تھک جانی ہے، ایک وظیفہ میرے کو للہ 33 دفعہ سبحان اللہ، 33 دفعہ اللہ، 34 دفعہ اللہ اکبر، 33 دفعہ الحمدللہ. رات نو بستر تے لیٹن لگیا پڑھ کے پھوک مار لیا کر، اللہ دن دیاں تھکاوٹاں ساریاں ہی دور کر دین گے. اے جے فاطمہ الزہرا. اس واسطے میرے بھائیو کرو، آخر تے میں گل مکا دینا اللہ اکبر، پھر میں کیوں نہ کہہ دیا کرو تابع داریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں. پھر کہہ دیا کرو تابع داریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں، کرو پردے تے پڑھو نمازانی منو گلاں شاہ ابرار دیاں. گہنا فاطمی سونا پاؤ کڑیو، سونے نبی تے درود پچاؤ کڑیو، پڑھو کلمہ توحید اپناؤ کڑیو، جاوے جان نہ شرک کماؤ کڑیو، رکھو سامنے سیرت فاطمہ دی، بنو باندیاں نبی سردار دیاں. کرو تابع داریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں. اللہ اکبر. گہنا فاطمی سب تو ود کڑیے، رنگ کل ہو واللہ احد کڑیے.
سبحان کر ذکر اللہ الصمد کڑیے لم یلد ولم یولد کڑیے کرتا بے اداریاں ولم یکن لہ کفوا احد کڑیے اے ذکراں زینت اے زینتاں ذکر اذکار دیاں کرو تابے اداریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں دیو رب دے نام نے آزانی اے ونگاں دین آوازانی اے ونگاں دین آوازانی کرو پردے تے پڑھو نمازانی دیو رب دے نام نیازانی دیوے اللہ مال اولادانی او اکوئی داتا دنیا ساری دائے خوبیاں رب غفار دیاں اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے